یار چلو دو چار سجدے بھی دے لو تاکہ لوکی ویکھن میں بھی پہنچیا پیا میں بھی تے مسیح تے آیا سا پھر جب نکلے گا مسیح کو بس جی کی پوچھتا ہے جی میں بالکل ہنے نماز پڑھ گیا پھر اگاں ٹریا ہو آ ملیا بندہ بس جی میں ہاں جی میں جی گیا سن بس نماز پڑھ کے تو میں آخیا چلو ہوں گھر میں ہوا لوا اتنے پھر نماز کا ذکر پر ایک بیٹھا پر ہوں ویخ یہ رگڑتا کہ پھر تروندا کہ لاتے نماز بھی لاتے رسا پا لینا جس سڑک پہ جائے گا جس دکان پہ بیٹھا ہاں جی فون آ گیا ہیلو ہاں جی یار میں حالت ہونے تو نماز پڑھ کے جاؤں گا وہ نام مراد تیرے کو پوچھا سو وہ منافق کی نشانی جی نیکی جی کوئی کر بیٹھے گا لوگوں کے وکھاوے تو بار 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 ان کا ذکر کر جائے رسا لت پیا تو کھچی پھر کدی نماز نو کدی حج نو کدی جناب جی روپیہ کسی مولوی نے سٹیا سو بس پھر کھورو پٹ لینے نے بات جی مولوی جی گل ہوش نال کریا کرو تمہیں نہیں پتا اچھا بہت کچھ خدمت کی تھی اس مسجد کی ایویں نہیں اسی پرانے خدمت گزار نام مراد 5 روپئے دے کے پرانا ملا کوئی احسان کی خدا مومن دی نشانی منافق دنیا دا رہندا مومن دی نشانی منافق دنیا دا رہندا تھوڑا جا وقت چرا کے کڈ آؤں دین واسطے پھر کڈ کے تے بکدا رہے گا مومن دی نشانی ہے ہمیشہ یار دی یاد وچ رہندا کیونکہ جو دم غافل یارا سو دم کافری سانو مرشد سبق پڑھایا سنیا گیا کھل اکھیاں اساں چت مولا ول لایا ایسا عشق کمایا مرن تھی اگے اسی مری گئے باہو اتا مطلب پایا دیا بندہ مک دی گل مکاو توجہ فرماؤ رب سونے دا بندہ اے دولت تو سڑے آندی جب اندر دا کوڑا مر جاندی تے ویکھ لے غوث پاک نے کنی محنت کیتی تا جا کے تے غوث پاک ایسے غوث بنے کہ جنہ دے راہ تے ترن والا کدی شیخ عبدالحق محدث دل بھی بنے کدی امام محمد رضا بریلوی بنے آئی کدی میاں شیر ربانی بنے آئی خدا دیا بندے توجہ فرماؤ ہاں جی اے جناب والا جنہ چر دل دے ویڑے نو دل دے شیشے نو نفس دی خواہش دنیا دیا لذتاں دی دھند تو صاف نہیں کرے گا اونا چیر حق حقیقت دا چہرہ کبھی صاف نظر آئے گا وہ نے جی گڈی دے اگے گول شیشہ لگا ہوں نا گول اندر اگے ہوئے بندہ تو پتہ کیویں دسدا ہوئے نا 6 فٹ دا تو لگتا 1.5 فٹ ٹھنگنا ٹھڈ ہوتا بلا خدا دیو جنہ شیشے دیکھو ٹھڈ ہی صرف نظر آتا سمجھ آئی کہ نہیں یہ بھی تو ایک شیشہ ہے کہ نہیں اچھا ایک قسم کا اور ایک شیشہ ہوتا اندر اندر تھوڑے جے اچے نیویں ٹبے ہوندے نے بننے پے
لکیراں ہوندیاں نے او ویکھو نا تو منہ دے حصے ادھا ہی نظر آئے گا ادھا ہی نظر آئے گا ہن شیشہ دے اکو سی تو منہ کنے نظر دو سونیا ایس دل دا شیشہ یہ حشر ہوندا جے دنیا چڑھ گئی تے جے دنیا تو صاف ہو گیا تے آخرت نال پیار ہو گیا آخرت نال بھی اس واسطے کہ انہوں مولا نے ساڈے لئی پسند فرمایا تے پھر شیشہ وکھاندا ہی رخ سیدھا جدوں اندے چ رخ آوے سیدھا نظر پھر بندا ہی اللہ دا ولی ہر کام دا سراپا ہدایت ہوندا ہے اس دے پیچھے چلن والا قرآن نو بھی صحیح سمجھائے حدیث مصطفیٰ نو بھی صحیح سمجھائے توجہ ہے کوئی نہ اے مولا کائنات دے اج اساں ولی نہیں لبنے آپاں ولی لب بیٹھے ہیں جڑے کسے نو میں ویکھیا میں جی فلانے دا مرید اچھا جی وہ پیر صاحب دا پتر کتھے وہ جی سکول میں کہ کیوں بنے میں لین گیا ادھر کی لین گیا تھا آخ جی ترقی لین گیا کھڑا میں کہ لعنت پے گئی آندا کیوں میں کہ ظالماں مومن کبھی دنیا دی تعریف نہیں کر سکتا ترقی تو بکواس پہ کرنا ہے مومن دی ترقی ادو ہی ہوندی ہے جدو ایمان سلامت دین سلامت لے کے رب دی بارگاہ وچ پہنچ دے مولا کائنات بندے تے راضی ہوندا ہے اس لیے مومن دی ترقی اخیر نو پہنچ جاندی نہ مرادہ تو اج ترقی پیاکھنا اج ترقی ہو گئی آخر میں کیسی ترقی امریکہ بھی ایسے نو پسند کرے پیر بھی ایسے نو پسند کرے ملا بھی ایسے نو پسند کرے پسند سارے کافراں دے نال رلی کھڑی ہے بندہ بھی رب دا بنیا کھڑا تینوں اینا تمیز نہیں جیڑی شاہ رب نو پسند ہے کافر نو نہیں جیڑی کافر نو پسند ہے رب نو نہیں جیڑی شاہ گرج نو پسند ہے بلبل نو نہیں جیڑی بلبل دی پسند ہے گرج نو نہیں بولو بولو بول بول رب کی پسند کرتا اللہ سونے نو نیکی پسند غیرت پسند شرم و حیا پسند آخرت پسند دین پسند قرآن پسند ایمان پسند اللہ وحدہ لا شریک مولا عدل نو پسند انصاف نو پسند کرتا رحم دلی نو پسند کرتا ایک دوسرے دی خدمت نو پسند کرتا مخلوق دے کم نو پسند کرتا سندا جاؤ خالق کائنات ہر نیکی نو پسند کر دے کافر کیوں پسند کرتے ماں نال زنا کرے کافر بہن نال کرے سور کھاوے کتے کھاوے ظلم کرے انساناں نو مارے ایک آئنسٹائن سائنسدان جن نے پہلا بم جاپان تے ماریا سی یہودی سی پاگل ہو کے مریا آندا سی ہے میں کی رب نو جواب دیاں گا میں 2.5 کروڑ بندہ ماریا ایک بم نال اللہ سونے نو کی منہ وکھاواں گا اخیر پاگل ہو کے مریا اللہ دے بندہ کافر ظلم نو پسند کر دئی بے غیرتی نو پسند کر دئی بے حیائی نو پسند کر دئی نا انصافی نو پسند کر دئی دنیا نو لڑا مرا کے ختم کرنا پسند کر دئی دہشت گردی نو پسند کر دئی بھرا نو بھرا دے خلاف کرنا پسند کر دئی بڈھی نو جناب شوہر دے خلاف کرنا پسند کر دئی تائیں ٹی ویاں دے تے پروگرام آندے نے عورتاں نو دسیا جاندا ہے نہیں عورتوں اپنے حقوق منگو حقوق منگو حقوق منگو کیویں دے حق منگو آکھے عورتاں دا حق منگدا جنوں مرضی قسم بنا لین جے مرضی یار بنا لین کوئی مرد نو روک نہیں سکدا ماں پیو جو روکے تے 50,000 دے تے جرمانہ پا دیو تے عورتاں دا حق تے مرد ہے عورت مرد تو باغی ہوے پیو تو باغی ہوے ایک کافر نو پسند ہے اللہ دے بندیا مولا کائنات نو دنیا تے رحمت پسند ہے آخنا سبحان اللہ اللہ نو پسند ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اور تو اپنے گھر قرار پکڑو کتنے رہو
ایک نو پسند ہے بولو بولو ڈٹ کے تو سکول سے انگریز کی پسند کرتا ہے وفر نفی بوٹے کننا و سوٹے کننا اللہ اندر وفر نفی بوٹے کننا وہ کیا آدھے وفرنا فی بوٹے کننا و سوٹے کننا کڑیو پاؤ بوٹ ون سون پاؤ سوٹ ون سون مارو نا میرا چھکا ٹکا کے تو کی سمجھنا ہے اج کیوں برباد ہویا خدا دی قسم کر کے آنا مکدی گل پہ مکا نہیں جڑا ملا زبان تے سکول دی تعریف کری جڑا ملا زبان تے اس دنیا نو ترقی ترقی سمجھی جڑا پیر آکھے ترقی چشتی ایویں پاگل ہے سمجھ لوی لعنتی ابلیس دے نال دے اینو کدی حقدار نہیں دے سکدا حقدار اونوں دسائی جنے ساری زندگی مولا کائنات دے دین آخرت دی تعریف کردیاں گزار چھڈی ہے وہ پتر ویکھے گا تو نبی دین والے پاس ہو گئے تھی ویکھے گا تو گھر عزت تے شرم حیا دا پیکر بنے گی سمجھیے اللہ سونے دا سچا راہ جان دے ذرا آکھنا سبحان اللہ جے ویکھے دا کم الٹ ہویا پیا صدقے جاواں ایک ہاتھ امریکہ ہے امریکہ دے ہاتھ ہے ایک ہاتھ رب دے رسول دے ہاتھ مینوں سمجھ نہیں لگدی کہ ہاتھ آپ بنائے کہ رسول اللہ دے ہاتھ چ ہاتھ آ سکدا جڑا ہاتھ دو رسول دے ہاتھ دے وے توجہ ہے کوئی نہ سبحان اللہ ہاں ہن آیا کھڑا جے امتحان ہو سنو امتحان آیا کھڑا خدا دی قسم کر کے تے تانوں ولیاں دا راہ دس کیا اچھا پہلا صراط مستقیم اور اولیاء اللہ ذرا ڈٹ کے بولنا سبحان اللہ ہن امتحان دے ویلے آئے کھڑے جے سنو یاد رکھنا اللہ سونا اپنے بندیاں دا امتحان لینے واسطے اپنے دشمن نو ہر طاقت دیندا اپنے دشمن نو ہر طاقت دیندا ولا نبلونکم بشیء من الخوف والجوع اللہ سونا کافراں دیندا مال دولت طاقت افراد نفری اسلحہ پھر ادھر مومنا نو لے آندا ہے پھر ازماوندا ہے انہاں وچوں مخلص کیڑا ہے تے منافق کیڑا ہے جیڑا ہوے نا منافق وہ آندا یار ادھر ایڈے سخت بم تے میزائل نے بھئی آپاں تے مولویوں راہ دینو اساں تے چلے جے بابے بے دین کو بابے سانو نہیں جے ایڈی بلا اساں نہیں جے لڑن مرن دو سیدھی جی گل اساں تے موت تو ڈردے لیکن انہاں لعنت منافق نو اتنی تمیز نہیں ہوندی وہ کدی موت تو ڈرن والے ہی موت تو بچیا بولتے صحیح ذرا مینوں ایک آندا چشتی تو تے جان تلی تے رکھی پھر جان تلی تے رکھی پھر میں کیا جناب تساں بادشاہی قلعے وچ رکھی پھر میں کیا مت مریچی بھاویں ڈرے تے بھاویں مرے جو مرضی ہو نا موت تو بچ سکدا نہیں جے ایویں ہوندا تے ڈرنا موت تو ڈرن والے کبھی مردے ہی نہ منافقاں آکھیا حضور دے زمانے نبی پاک دے صحابہ جڑے شہید ہو گئے جنگاں منافق کہن لگے جے اے نہ جاندے میدان تے ساڈے کول مدینے وچ بیٹھے رہندے تے اج مردے تے نہ اللہ نے قرآن چونانو دتا جواب محبوبہ انہوں تو جے تسی سچے جے نا بھئی تواڈے نال بہن والا مرے گا نہیں تے پھر اپنے آپ نو موت تو بچا لو تے جے تساں مدینے وچ بیٹھے بچنا نہیں نہ مرادو تہاڈی چھاں تھلے بہن والا مٹی سوا بچے گا
خدا دے بندے نہ ڈر موت آ جانی کہ شالا پیڑی نہ کسے بننے تو نہ آ جاوے کیونکہ بننا اتنے رہ جاندی کہ نال جاندہ بننا ایمان نال تو اگلے بننے اے بننا ایڈے بے وفا لانتی دے پیچھے اگے بھی لتر پوا ایتھے بھی جان تو ہاتھ دعا یہ پیچھے جان دے کسے بکری پیچھے نہ مار کسے چھترے پیچھے نہ مار مت تیری منجی نہیں کسی نے کھوتے نے منہ چ ماریا ہوں کڈی آیا روالور تیرے کول کھوتا نہیں کھلوتا اس پیچھے نہ مر میرے حضور دا ایک صحابی سی راکھنا سبحان میرے یار حضور کملی والے آقا نامدار دا ایک صحابی سی کپڑے دی گنڈ پیسے بننے سن چور نے چوری کر لی حضرت عبداللہ ابن مسعود صحابی دا نام ہے آپ فرماؤندے نے یا اللہ جے اس چور نو ضرورت سی اینو برکت پاویں جے اینو لوڑ کوئی نہیں سی ایدا آخری گناہ چا بڑھاویں ایدو بعد گناہ نہ کر سکے چھوڑے بات میں نے سمجھے میں کوئی ہمیں گلو پنجو اٹھ کے ممبران دے بہ رہے تیرے نالوں رقبہ میرا زیادہ ہو گیا سمجھ آئی میں دادے لو 200 بگا آندا ہے جنوں تقسیم کرے 3 چاچیاں دے 2 چاچے تے ایک میرے والد دے اوتے تے تقسیم وچ آندا 75 بگا رقبہ 75 بگا خدا دی قسم کر کے آن تے دوویں چاچے 100 ایک اپنے نامے چکر آیا دوسرے نے 100 اپنے نامے چکر آیا میں کدی نہ کی دل وچ خیال بھی نہیں آیا کوئی رقبہ بھی ہوندا سی کہ نہیں اوندا خیال چھڈیا تے سونے نے مہربانی کیتی تے اپنے دین دا خیال چ پایا سو خدا دی قسم کر کے آنا جس کے قبضہ قدرت میں میری جان ہے وہ چاچا نو 200 کلیاں نال عزت نہیں ملی جڑی فقیر نو محمد پاک دے دین دی غلامی نال کیونکہ میں دشمن صرف سمجھنا نا میں دنیا دے دشمن نو کوئی دشمن میرا جان دا بھی دشمن ہے میں کوئی دشمن نہیں سمجھتا خدا دی قسم کر کے میں جانی دشمنوں واسطے بھی دعا کر بینا یا اللہ انہاں دی ہدایت سے یا اللہ دی مغفرت فرما یا اللہ کی دشمنی ہے اے تے ایویں یا پان کے پا کھڑے جدوں روحاں کٹھے سن کدے دشمن تھے آکھتے صحیح سبحان اللہ ایتھے آن کے کوئی خان بن کھڑائی کوئی چودھری بن کھڑائی ایک دوجے نو ویرے کھڑے دنیا دے پیچھے اکھاں وکھائی کھڑے جد روحاں سن آسماناں تے کوئی جھگڑا ہویا تے تو اسلام مذہب رکھنا اسلام روح دا مذہب ہے اے آندا فقیرا آ تو زمین تے روح وچ آ جا زمین تے روح والے جہان چا جاؤ جدو پھر روح والے جہان اسلام دے مطابق آنا ہے پھر اسلام والوں دی جنگ کدی دنیا پیچھے ہوندی نہیں اسلام والے جدوں بھی لڑتے ہیں سونے دے دین پیچھے لڑتے ہیں جی مولا حسین لڑیا اللہ وحدہ لا شریک مولا آزماؤں سن لے میں دشمن جو بنایا صرف نفس شیطان کافر امریکہ بش جو کم وہ آخے دا مولٹ کرنا ہے جو میرا نفس آخے میں رب کو فریاد کرنا یا مولا دے الٹ کراون دی توفیق سی جی میں مولا علی فرماؤں خدا دی قسم سمجھ لے موت تو نہ ڈر
شالا ڈر رب بھیڑی موت نہ دے، موت آوے ایسی ادھر جنازہ اٹھے ادھر 1.25 لاکھ نبی پڑھن آیا کھڑا ہوئے، وہ چشتیاں ہیں 1.25 لاکھ نبی تے جنازے پڑھ، ہاں ضرور آتے نہیں پر غازی علم دین تے ہوئے، 1.25 لاکھ نبی ہر زمانے دے 1.25 لاکھ ولی غازی صاحب دا جنازہ پڑھن آئے کھڑے سن، فرشتے آسمانی بھی آئے کھڑے سن، کیوں جب جان دی قیمت سمجھ لئی سو، جان دا مل پچھاڑیا سو، کھوتے کتے دے پیچھے جان وارنی، جان برباد کرنی ہے، منجی دے پیچھے جان وارنی، جان برباد کرنی، منجی باسپتی سپر کیڑی جدو پکانا ہے نا آنا ایڈی سونی ہوئے پورے کمرے چ خوشبو اٹھی، جدو اپنے اندر سٹنا تو تیرا بائی پاس، یہ بائی پاس یہ ڈھڈ شریف جدو بچوں پھیرا کٹ کے تے باس پتی باہر آؤندی ہے پھر کی اثر ہوگا؟ میں کیا سرکار ہون کی بنیا ہوں منہ تے کپڑا رکھ لیا مکھیاں لڑن لگ پی کی بنیا جی خیر تے وہی تو بلا ہے جی پیچھے پاگل ہو کے آتا سا خوشبو پاوے ہیٹھوں نکلے تو پاوے اتوں نکلے ایمان یہ باسپتی الٹی کر کے باہر چھٹو ہوں تو پاک منہ تھانی نکلی الٹی جدو آئے کدھر کدھر منہ تھانی جب الٹی آئے اس لیے سونگ کے ویکیا کر کی آ ایسے کڈے ترقی یافتہ ایڈے ترقی یافتہ بلے بلے بھائی جب باسپتی آوے تو بدبو چھوڑ جی بالو شاہی آوے تو گند بن جی سٹی روسٹ چرگے بروسٹ چکن بروسٹ کھاوے تو وہ ٹٹی بن کے سدکے جا تیرے کی ترقی تو یہ تو کوئی لانتی کافر پروفیسر مومن دے ترقی دین نو آکھے گا جڑا بندے نال لگدا وے اس لوہے نو بھی سونا کر چھڑدا وے پھر بابے فرید ورگا بن جاندا آخنا سبحان خدا دیا بندیا صدقے جاواں جتھے مولا مہربان ہووی غور فرماؤ موت تو نہ ڈر بھڑی موت تو ڈر کدھر دنیا دی خاطر نہ آوے اس مردار دے خاطر نہ آوے اگر کوئی مائی کا لال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے توڑ پیش کرے جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں ہم خون معاف کرتے ہیں اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کا لال پیدا ہو سکا فضل احمد زندہ باد فضل احمد زندہ باد فضل احمد زندہ باد فضل احمد زندہ باد